استاد جی، ایہہ کیہڑی نسل اے؟ ایہہ جی بٹیری مادی اے۔ ایہدے نال اوہ پینتیاں والا کبوتر لا کے نا تے پٹھے بنوانے نیں اسی۔ اج تہانوں پورا شوق کراواں گے۔ اس دی اکھ وی تہانوں چیک کرانے آں۔ ایہہ تہانوں ایہدی اکھ پئی دسدی ہونی اے۔ آہ کالی وچ چمکار ماردی اے، تھوڑا تھوڑا نا سرخ سرخ بھا ماردی۔ جی جی استاد جی۔ ایہہ انہاں دی مین نشانی ہوندی اے۔ ہن تہانوں انہاں دے پر مزید چیک کرانے آں۔ ایہہ پر جیہڑے نا انہاں دے، ایہہ ویہدے پئے او اینڈ اتے آ لچک، آہ انہاں دی مین نشانی ہوندی اے۔ جی جی۔ انہاں دی ایہہ بونڈے دی تہانوں ہن چڑیائی تھوڑی چیک کرا دئیے۔ جس دے ایہہ پتے ہون نا پورے تے صحیح دستہ کڈھے۔ ایہہ مادیاں اچھیاں ہوندیاں نیں بٹیری نسل دیاں۔ استاد جی، پنجہ؟ پنجہ بالکل خشک۔ پنجے دا تے فیر ایہدے دا تسی کمال ویکھو، بھین چود نک نئیں تے ویکھو۔ جدوں ٹردی اے نا بھوئیں وچ، جدوں ایہدا نک نوں کھبدا اے نا، اوہ سب توں بہتر نسل ہوندی۔ تے جوڑ ایہدا، جوڑ تے بھین چود ایہدا اتنا سخت اس مادی دا ہوندا، اس نسل دا، کمال ہی کر دینیاں نوں۔ ایہہ ہن ایہہ چھوڑوں میں۔ ایہہ استاد جی ہن چھڈ کے ویکھو، پرواز دیسی کوئی نہ۔ ایہہ اسی گھر دے، ساڈی ایہہ نسل اے، ہن میں تہاڈے سامنے اینوں چھڈاں گا۔ منٹ وچ جال تے بیٹھے گی۔ سدھی جال تے جائے گی۔ ایہہ پئی جاندی اے۔